السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لئی لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید اے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو، ایہہ جے سعید صاحب، اصل زمیندار۔ ایہہ ویکھ لو پچھے پیپ جے دو، کہی جے، موٹر سائیکل، گیلن تیل آلی، بیلٹ آ، چابیاں چوبیاں پانی پان واسطے۔ تے سمجھ لو کہ سعید صاحب نے 2.5 کلے کنک جیہڑا نا بیج چھڑی اے۔ تے اج جیہڑا نا ادھروں فارغ ہو گئے نیں۔ اس توں بعد ایتھے رہ گئی اے 3 کلے کنک، اوہ کچھ دیر توں بعد پیالنی اے۔ تے کل ایہہ سٹارٹ کرن لگا، ادھر 4 کلے پیالنی اے۔ تے ہن جیہڑا نا تقریباً کافی زیادہ لوکاں نے کنک جیہڑا نا پیالنی شروع کر دتی اے۔ تے اصل جیہڑا زمیندار اے نا، اوہ ایہہ اے جیہڑا پانی شانی لاندا اے کنکاں نوں۔ ایہہ نہیں کہ بیج کے بیج بس سٹ چھڈدا اے تے بس ٹھیک اے جی۔ اصل ایہہ اے کہ پانی شانی لانا۔ اس توں بعد سپرے کرنی۔ اس توں بعد ایہہ تہاڈے سامنے ایہہ کلا نظر آندا پیا، سمجھ لو کہ ایہہ پیال چھڑیا اے۔ ایہہ چ ہن گند شند اگے گا تے سپرے کرن گے سعید صاحب۔ تے ملنے آں فیر دوستو تہانوں نیکسٹ ویڈیو دے وچ۔ اودوں تک دوستو تسی اپنا خیال رکھنا اے۔ Thank for watching دوستو، اللہ حافظ۔